أشرف الأنبياء والمرسلين أنا جهلم كران براوانا تترے بھیڑی قید نبھاک بہو اوکھیاں لتیاں معاملہ تو اکبر دے شہر چے دن اس گھر نوں رومن دے دن اس ویڑے نائے کرن دے بہو اوکھیاں لتیاں معاملہ تو اکبر دے شہر چے اتنی آئے بلند کری جو ملکہ شام راضی ہوئے بہو اوکھیاں لتیاں معاملہ تو اکبر دے شہر چے سندہ لیوں ہزاراں دی تعداد چوں میں جملہ کھا تیری آئے نکلے آدھا پیا راج رومیا کبار عباس اتے اتے شام دے حال سنا کے علی دی دھی غازی دی قبر تے جھڑ کے پیا دی عباس جیندا ماش کیا وے تھی دفن گئی ہوا میلا چولا سینے تے ہاتھ